نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا مولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ رب العزت نے قرآن مقدس کے اندر انسان کا شکوہ اور مذمت بھی فرمائی ہے اور اللہ کریم کو یہ حق بھی حاصل ہے کہ انسان دیاں غلطیاں کوتاہیاں اور انسان دیاں خطاواں اور خیانتاں ہوتے تنبیہ بھی فرمائے اور انسان دی مذمت کرے تاکہ انسان دے دل دے اندر یہ احساس پیدا ہوئے کہ میرے اللہ نے میرا شکوہ کیتا ہے، میری شکایت کیتی ہے،
فلہذا مینو اپنیاں کمزوریاں کوتاہیاں اور غلطیاں دور کرنے کی کوشش کرنی چاہیے۔ اس واسطے اللہ نے کئی جگہ تے انسان دی شکایت کی کہ انسان نو یہ نہیں چاہیے کہ انج کرے ہاں، لیکن انسان نے یہ جہالت کا ثبوت دیتا ہے، انسان نے بہت بڑا یہ ظلم کا ارتکاب کیتا ہے، انسان نے میری نافرمانی کی ہے، جو اس طرح دا عقیدہ یا نظریہ میرے بارے رکھے اس یا اس طرح دا عمل جڑا کہ مینو ناپسند آئی وہ عمل انسان کو سرزد ہوئے۔ تو اللہ تعالیٰ نے اس انداز نال جگہ جگہ قرآن پاک دے اندر انسان دا شکوہ کیا۔ ایک جگہ تے اللہ تعالیٰ نے فرمایا کہ انسان دے تے جس وقت تکلیف آندی مصیبت آندی تو پھر میری پکار کر دے، میرے سامنے دعا کر دے اور مینو اپنی ذات دے واسطے دے کے آدھا یا اللہ تینو اپنی ذات دا واسطہ ہی میری یہ تکلیف دور کر، میری پریشانی دور کر، میں تکلیف وچ مبتلا ہو گیا، بیماری چ مبتلا ہو گیا، بہت بڑے کسے صدمے دے اندر گرفتار ہو گیا، یا اللہ مہربانی کر، تینو اپنی ذات دا واسطہ ہے، تینو اپنی رحمت دا واسطہ ہے، میری تکلیف دور کر۔ تو پھر جس وقت میں بندے دی دعا سن کے قبول کر کے تے اس دی تکلیف نو دور کر چھوڑنا، اس دا مسئلہ حل کر دینا، اس دی پریشانی دور ہو جاندی ہے، بیمار ہائی تو اس نو شفا عطا کر دینا، اگر غربت تے افلاس ہی چاہی میں اس نو فراخی عطا کر دینا، رزق پہنچا دینا۔ جن لے اس دا مسئلہ حل ہوتا ہے تو پھر چاہیے تا یہ آئی جو میرا شکر ادا کرے، میرا شکر ادا کرے، اپنیاں غلطیاں دی معافی منگیا اور ساری زندگی میری فرمان برداری چ گزارے آ، مگر جویں اس دی تکلیف دور ہوندی جاندی ہے فوراً میں خدا نو بھول جاؤں۔ فرمایا وَإِذَا مَسَّ الْإِنسَانَ ضُرٌّ دَعَانَا لِجَنبِهِ قَاعِدًا أَوْ قَائِمًا فَلَمَّا كَشَفْنَا عَنْهُ ضُرَّهُ مَرَّ كَأَن لَّمْ يَدْعُنَا إِلَىٰ ضُرٍّ مَّسَّهُ۔ جلے تکلیف اساں لیندے ہاں تاں اٹھ دیاں باندیاں ستیاں جاگ دیاں ہر کروٹ تے دعانا ساریاں پکاراں کریں، یا اللہ مہربانی کر، فلما کشفنا عنہ ضرہ، اور جلے اساں دی تکلیف دور کر دینے ہاں جی مر کأن لم یدعنا الی ضرہ، پھر اس طرح چلا جاندہ ہے اسانو چھوڑ کے گویا کدی اس نے مصیبت دے وچ اسانو پکاریا ہی نہیں، اسانے نال کدی اس دا واسطہ ہی کوئی نہیں شکوا کیا۔ اسی طرح مختلف چیز، ایک جگہ تے اللہ پاک نے فرمایا وَجَعَلُوا لَهُ مِنْ عِبَادِهِ جُزْءًا إِنَّ الْإِنسَانَ لَكَفُورٌ مُبِينٌ۔ کتنا جاہل ہے انسان، کتنا ظالم ہے، میں اللہ دیاں جزاں بنا دے، میں اللہ پاک دے جزاں بنا کے تے میرے شریک بنا دے، کسے دے بارے آدھا ہے یہ اللہ دا بیٹا ہے، کسے دے بارے آدھا ہے اللہ دی بیوی ہے، فرشتہ دے بارے آدھا ہے یہ اللہ دیا بیٹیاں ہیں۔ وَجَعَلُوا لَهُ مِنْ عِبَادِهِ جُزْءًا، اللہ دے بندہ نو، اللہ دی مخلوق نو اللہ دیا جزاں بنایا، اللہ دے وجود تے اللہ دا جسم بنا کے تے اس دے حصے بنائے۔ اِنَّ الْإِنسَانَ لَكَفُورٌ مُبِينٌ، انسان بڑا ہی ناشکرا اور بڑا نافرمان۔ تیسرے مقام تے فرمایا وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا حَرَسَ مِنَ الْأَنْعَامِ وَالْحَرْثِ،
اللہ پاک نے فرمایا وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا حَرَسَ، اللہ پاک نے جو اس کو رزق دیتا ہے اس نے حصے بنایا ہے کس طریقے نہ، وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا ذَرَى مِنَ الْحَرْثِ وَالْأَنْعَامِ نَصِيبًا فَقَالُوا هَذَا لِلَّهِ بِزَعْمِهِمْ وَهَذَا لِشُرَكَائِهِمْ۔ فصل، کھیتی، باغ، پھل، مال، دولت، اس دے وچوں اللہ دے نام دا بھی حصہ کٹدا ہے تے مخلوق دے نام دا بھی حصہ، یعنی جڑے شریک بنائے ہیں اللہ دے انہاں دے نام دا بھی حصہ کٹدا ہے۔ حالانکہ چاہیے تا یہ ہے کہ جڑا خالق ہے، جڑا مالک ہے، جو دیون والا ہے، صرف اس دا نام دا حصہ ہو، اسے دے نام دا شکرانہ ہو گیا، اسے دے نام دے نذرانے تے منت تے نیاز اس اللہ دے نام دے۔ مگر ظلم کیا کریندا ہے، اللہ دے نام دا بھی حصہ کڈیا تے نال اپنے انہاں معبوداں دے نام دا بھی حصہ کڈدا ہے جڑے خدا دے شریک بنائے۔ پھر ڈبل جرم، پھر ڈبل ظلم کے وقت آتا ہے ایک کے اللہ دے نام دا حصہ تے ایک کے غیر اللہ دے نام دا حصہ۔ اللہ دے نام دا حصہ اگر اڈے رل ونجے تو کوئی گل نہیں، خیر ہے، اللہ بڑا بادشاہ ہے، وہ معافی کر دیندا ہے۔ لیکن یہ خیال کرنا ہے جو پیران دے نام دا حصہ ہے، سلطان باہو دے نام دا جڑا حصہ ہے، پیران پیر شیخ عبد القادر جیلانی دے نام دا حصہ، اے اللہ دے حصے دے نال کدا ہوئی نہ رہے۔ یعنی اللہ دی اتنی عظمت نہیں جتنی کہ مخلوق دی عظمت بنائی بیٹھے۔ قرآن پاک ہی چلا دا وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا ذَرَى مِنَ الْحَرْثِ وَالْأَنْعَامِ نَصِيبًا۔ اللہ پاک فرماتا ہے ویکھو تماشے انسان دے، کتنا ظالم، کتنا جاہل، کتنا احمق، کتنا اجہل، کتنا بے دین، کتنا گمراہ۔ وَجَعَلُوا لِلَّهِ مِمَّا ذَرَى مِنَ الْحَرْثِ وَالْأَنْعَامِ نَصِيبًا، کھیتی ہوئی اس دا بھی حصہ کڑیا، ایک حصہ اللہ دے نام دا تے ایک حصہ پیران دے نام دا، غیر اللہ جس دنوں بھی مشکل کچھ حاجت راہ سمجھے ہے، جس دے بارے عقیدہ ہے جو اللہ ہی دین ہے تے اے بھی نظر کرم کر دینا، اللہ دے نام دا حصہ بھی کرنا ہے، غیر اللہ دے نام دا حصہ بھی کرنا ہے۔ مما حرس من الانعام نصیبا فقالوا ھذا للہ بزعمہم وھذا لشرکائنا، تے اپنے حساب دے مطابق اللہ دے نام دا حصہ بھی مقرر کریندا ہے، غیر اللہ دے نام دا حصہ بھی مقرر کریندا ہے، تے یہ نہیں پتا جو اللہ دے نام دا حصہ کتنا بنایا، غیر اللہ دے نام دا حصہ کتنا بنایا۔ بہرحال دو حصے بنائے تے ان دے بعد فقالوا لشرکا فقالوا اور آدھے پین مشرک لوگ جڑے اللہ دے نام دا حصہ بھی بنایا، غیر اللہ دے نام دا حصہ بھی بنایا، تے آدھے پین ھذا للہ بزعمہم وھذا لشرکائنا وما کان لشرکائہم فلا یصل الی اللہ۔ جیڑا حصہ ہے پیران دے نام دا اس دے وچوں ایک دانہ بھی اللہ دے حصے دے نال رلنا نہیں چاہیے، ورنہ بربادی ہو جائے گی۔ جیڑا پیران دے نام دا حصہ ہے ما کان لشرکائہم فلا یصل الی اللہ وما کان للہ فہو یصل الی شرکائہم، تے اللہ دے نام دا جڑا حصہ ہے اس دے وچوں کوئی دانہ کھجور دا یا کوئی حصہ جناب کسے پھل دا پیران دے حصے دے نال رل ونجے تا کوئی بات نہیں۔
اللہ نے فرمایا ساما یحکمون، بڑا برا فیصلہ کیتا ہے انسان، پہلا برا فیصلہ تے جس نو چاہیدا ہے کہ اللہ دے نام دے حصے کڈیا، منتاں بھی اللہ دے نام دیاں، نظراں بھی اللہ دے نام دیاں، منوتیاں بھی اللہ دے نام دیاں، نیازاں بھی اللہ دے نام دیاں، شکرانے بھی اللہ دے نام دے، قربانیاں بھی اللہ دے نام دیاں، خیراتاں بھی اللہ دے نام دیاں، سبیلاں بھی اللہ دے نام دیاں، صدقے بھی اللہ دے نام دے، سب کچھ اللہ دے نام دا ہویا۔ کیوں؟ جو خالق بھی اللہ، مالک بھی اللہ، رازق بھی اللہ، موتی بھی اللہ، محسن بھی اللہ، منعم بھی اللہ، دیون والا بھی اللہ، تے لیون والا بھی اللہ، خزانیاں دا مالک بھی اللہ۔ اس واسطے اگر حصہ ہوئے تو صرف اللہ دے نام دے، تعظیم دے طور تے یہ اگر حصہ کرنا ہے تو صرف اللہ دے نام دا حصہ کرنا ہے، ثواب واسطے یہ حصہ کرنا ہے تو صرف اللہ دے نام دا بھی حصہ کرنا ہے، عبادت دے طور تے حصہ کرنا ہے مال دے وچوں تو صرف اللہ دے نام دا حصہ کرنا ہے، اور کسے دے نام دا حصہ نہیں۔ تیرے مال وچوں جڑا حصہ پیا نکلدا ہے بطور تقرب دے، بطور تعظیم دے، اے عبادت بن گئی ہے۔ یہ کیا بن جاندی ہے؟ یہ مالی عبادت بن جاندی ہے، جویں قربانی مالی عبادت ہے، جویں نظر نیاز تے منت منوتی عبادت ہے، تے اللہ دے نام دی عبادت ہونی چاہیے۔ اللہ دے سوا کسی دی عبادت دی گنجائش کوئی نہیں۔ پورا قرآن پاک اللہ پاک نے اسے ہدایت تعلیم دی بنیاد تے نازل فرمایا۔ اللہ پاک نے ابتدا تو لے کے آخر تائیں ایو مرکزی مضمون بیان کیتا ہے، جو عبادت دے لائق صرف اللہ، عبادت دے لائق جو اگر یہ مسئلہ ختم ہو جائے تو پھر نہ ایمان رہندا ہے، نہ دین رہندا ہے، نہ اسلام رہندا ہے، نہ جناب قرآن پاک دی کوئی عظمت اہمیت باقی رہ سکتی ہے۔ ساری چیزاں دی اہمیت ہے تو اسے مسئلے دی بنیاد ہوتے ہے۔ قرآن پاک دا مرکزی مسئلہ بھی ایو ہے جو اللہ دے سوا عبادت دے لائق کوئی نہیں۔ 1,24,000 پیغمبر دی بے ست دا مقصد بھی ایو ہے کہ اللہ دے سوا عبادت دے لائق کوئی نہیں۔ تے جنن تو اپنے مال وچوں بطور تقرب تے تعظیم دے جویں اللہ دے نام دے حصے پیا کٹدا ہے، انہی ہر مخلوق دے نام دے حصے کٹ دے تو پھر اللہ دی توحید دے پلے دے وچ کیا کچھ رہنا۔ اس واسطے اللہ نے شکایت کی انسان کہ ایک انسان دا کردار ہے، ایک کرتوت انسان ہے۔ اللہ فرماتا ہے اگر انسان بن کے راوے تو پھر میں اللہ پاک نے جڑے وعدے کیتے نا انسان نال، وہ وعدے ایسے ہیں جو انسان دا درجہ تے شان تے مقام اللہ پاک فرشتہ تو بھی بلند کریندا ہے۔ جی اگر اللہ دے وعدے پورے کرے انسان تے پھر اللہ بھی انسان نال وعدے کیتے ہوئے ضرور پورے کرے سی، تے جن اللہ نے وعدے پورے کیتے تا انسان دی شان تے مرتبہ تے مقام نال فرشتے بھی نہیں مل سکتے۔ اللہ فرماتا نا اوفو بعہدی اوفے بعہدکم، میرے بندو تساں میرے نال کیتے ہوئے وعدے پورے کرو تو میں اللہ تھوڑے نال وعدے پورے کرے سا۔ اللہ تو وعدے دے خلاف نہیں کرے، اے بندے دی نالائکی ہے جو اللہ نال کیتے ہوئے وعدے اس دے خلاف کرے سی۔ دنیا دے احسان انہوں نے پورا کرے سی، بھائی فلاں نے میرے اتنے بڑا احسان کیتا ہے، لہٰذا اس دے احسان دا بدلہ دیونا ہے، ٹھیک ہے دیونا چاہیے، لیکن اللہ فرماندا ہے جڑے میرے احسان ہیں وہ کیوں بھلا دیتے نہیں؟ لوکاں نال وفا پوری کریندا ہے، میں خدا دے نال وفا نہیں کر رہا، لوکاں دے احسان دے شکریہ ادا کریندا ہے، میں خدا دے احساناں دا شکر ادا نہیں کریندا، لوکاں نو خوش کرن دی کوشش کریندا ہے، میرا یار میرے اتے خوش راوے، میرا بھائی بھی راضی تے خوش راوے، میرا فلاں سجن بھی راضی تے خوش راوے، مگر میں اللہ دی رضا دی پرواہ تیرے دل دے اندر کوئی نہیں۔ اس واسطے اللہ فرماندا ہے تیرے جیا برا انسان اور تیرے جیا
ذلیل انسان کوئی نہیں. کیوں؟ اس واسطے جو تے دنیا نال وفا کیتی ہے مگر رب نال وفا نہیں. تے جے اگر تو رب نال کرے وفا پوری تے اللہ نال کیتے ہوئے وعدے پورے کرے تو پھر اللہ فرماتا ہے وات میرے طرفوں ویکھ میں کیویں تیرے اتے انعام. اوفو بعہدی اوفے بعہدی. تو سب میرے وعدے پورے کرو تو میں خدا تواڈے وعدے پورے کرے سے. اللہ نے فرمایا فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. اے میرے بندو تساں مینوں یاد کرو میں تانوں یاد کرے سے. میں اللہ ایسا نہیں جو تواڈی محنت نو ضائع کر دیواں تواڈے خلوص نو ضائع کر دیواں تواڈیاں عبادتاں نو ضائع کر دیواں تواڈے شکرانیاں نو ضائع کر دیواں تواڈی محنت تے کوشش نو ضائع کر دیواں. میں اللہ کدی بھی ضائع نہیں کریندا. آؤ میدان دے اندر میں اللہ نال وعدے چا کرو. میں اللہ تواڈے نال وعدے کریندا. پہلا وعدہ میرے نال کرو فذکرونی تساں مینوں یاد کرو تے اس دے جواب دے اندر اس دے بدلے دے اندر اذکرکم میں اللہ تانوں یاد کرے. سبحان. حالانکہ ہے شہنشاہ خدا خالق تے مالک. انسان دی حیثیت کیا ہے اللہ دے سامنے؟ کوئی حیثیت نہیں. ایک ریت دے دانے دے کروڑویں حصے دے برابر بھی اللہ دے سامنے انسان دی کوئی حیثیت تے ویلیو نہیں. مگر اللہ فرماتا ہے آؤ نا میری رحمت دے سامنے آؤ میں اللہ پاک کدی بھی تواڈے اتے زیادتی تے ظلم نہیں کرے. میرا ذکر کرو مینوں یاد کرو میں اللہ اس دے بدلے تھانوں یاد کرے. فذکرونی اذکرکم مینوں یاد کرو میرا ذکر کرو. تے بندے نے اللہ نو کیویں یاد کرنا ہے بندے نے کیویں ذکر کرنا ہے؟ اللہ دیاں حمداں کرنیاں اللہ دیاں تعریفاں کرنیاں اللہ دی حمد تے تعریف اٹھدیاں باندیاں چلدیاں پھردیاں کھاندیاں پیندیاں ہر لمحے تے ہر لالے اللہ دی حمداں تے تعریفاں کرے. اللہ فرماتا ہے فذکرونی میرا ذکر کرو میریاں تعریفاں کرو تے کہا کو سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. آکو سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس رب الملائکۃ والروح اللہم اجرنا من النار یا مجیر. تساں کو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زنۃ عرشہ و مداد کلماتہ سبحان اللہ العظیم. آکو اللہم لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. تساں کو اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک فاذکرونی تساں میرا ذکر کرو اذکرکم میں تہاڈا ذکر کرے. اللہ تساں مینوں یاد کرو میں تانوں یاد کرے سا. تساں دنیا دے اندر میریاں تعریفاں کرو میں عرشاں دے اندر فرشتیاں نو بلا کے میں اللہ تہاڈیاں تعریفاں کرے سا. میں اللہ تہاڈے درجے بلند کرے سا. میں اللہ تانوں یاد کرے سا تہاڈے اُتے رحمتاں نازل کرے سا. میں تانوں یاد کرے سا امن تے سلامتی نازل کرے سا. میں تانوں یاد کرے سا تہاڈے گناہ معاف کر دے سا. میں تانوں یاد کرے سا تواریاں دعائیں قبول کرے سا. فذکرونی میرا ذکر کر کے تو ویکھو میرے بندو مینوں پکار کے ویکھو تا میرے بندو. اللہ پاک فرماندا ہے تساں میرے کولوں منگو تو میں تواریاں دعائیں قبول کرے سا.
وعدے ہیں خدا دے یا کوئی نہ؟ اللہ پاک فرماتا ہے ادعونی استجب لکم، مینو پکارو، میرے کو منگو، میرے کو سوال کرو، میرے سامنے حاجتاں پیش کرو، میرے سامنے مراداں پیش کرو، میرے اتنے آس تے امید رکھو، فدعونی استجب لکم، ویکھو میں تہاڈیاں دعائیں کیویں قبول کرنا، اجیب دعوت الداعی اذا دعان۔ اللہ پاک فرماتا میرا سونا محمد اگر میرے بندے میرے بارے دے اندر پوچھیں جو اللہ کیویں ساڈیاں دعائیں قبول کریندا ہے، اللہ پاک سارے نال کیویں تعلق تے محبت تے پیار دا سلوک کریندا ہے، اللہ نے فرمایا میرے بارے دے انگر اگر میرے بندے پوچھیں میرا سونا تا تو آکھو اجیبو، اجیبو، جیڑا کلمہ بھی تاری زبان چو میری تعریف دا نکلے اجیبو، میری تسبیح نکلے اجیبو، میری بندگی ہوئے اجیبو، میرا رکوع ہوئے اجیبو، میرا سجدہ کرو اجیبو، اجیبو دا میں بسم اللہ کر کے قبول کرنا، جی آیا خیر آیا کر کے قبول کرنا۔ اللہ فرماتا ہے تو اپنی زبان چو میری حمد بیان کرے سے، سمع اللہ ہو لمن حمدہ، اللہ تیری حمد کیتی ہوئی سن سی بھی صحیح تے قبول ہی کرے۔ اللہ دے کتنے بات، اللہ کریم نے فرمایا میرے بندو میری بندگی کرے سو میں تانوں زندگی دے سا، میرے اتے راضی رہ سو میں تھوڑے اتے راضی رہ سا، میری مرضی تے چل سو میں تھوڑی مرضی تے چل سا، جیڑا کچھ میرے کولو منگ سو تانوں عطا کرے سا، میری بندگی کرے سو میں تانوں پاکیزہ زندگی عطا کرے سا۔ اللہ دا وعدہ ہے وَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، جیڑا بندہ اپنی زندگی میری بندگی دے اندر گزارنا شروع کر دے اٹھ دیاں باندیاں میری بندگی، چل دیاں پھر دیاں میری بندگی، کاروبار کر دیاں بھی میری بندگی، کھیتی باڑی کر دیاں بھی میری بندگی، تے میری بندگی کیویں ہونی ہے اپنے آپ نو بندہ سمجھ کے زندگی گزارنی ہے، جڑا بندہ سمجھ کے زندگی گزارو سونا سمجھو جو میری بندگی وچ زندگی گزارے تے میں اللہ انعام کے کرے سا وَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، توانو ایسی پاکیزہ زندگی عطا کرے سا جو فرشتے بھی ہنتا پاکیزہ، چونکہ نور جو پیدا خیر مگر فرشتہ دی عبادت جو اتنی عظمت شان تے مقام نہ ہو سی جتنی تھوڑی عبادت دا مقام بنا لے سی۔ وَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، تے اسی طرح میرے تے راضی راسو میں اللہ تواڈے تے راضی راسا، تے اللہ تے راضی راون دا کے معنی ہے اللہ پاک دے ہر فیصلے تے بندہ راضی راوے، اللہ دکھ دے وے تاں راضی راوے، بھوک دے وے تاں راضی راوے، مصیبت آوے تاں راضی راوے، حکم کوئی بھی آوے تاں راضی راوے۔ اللہ پاک فرمائے ہن اس مقام تے تانوں چونکہ مشرک تے کافر راون نہیں پے دے، میں اللہ دے دین نو پھیلاون نہیں پے دے، چھوڑ دیو وطن دوسرے جگہ تے ہجرت کر کے جا، اللہ پاک دے فیصلے تے راضی راوے، ہجرت کر جاوے، جہاد دا موقع آوے اللہ دے فیصلے تے راضی راوے، جہاد واسطے نکل پوے، اللہ فرماندا ہے تساں میرے تے راضی رہے تے میں اللہ تواڈے تے راضی ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ پاک فرماتا ہے جڑے لوگ ایمان لے آئے اور نیک عمل کیتے انہاں دے بارے فرمایا اولئک هم خیر البریہ، اللہ دی ساری مخلوق وچوں بہترین مخلوق یہ لوگ ہیں نا۔ کون لوگ؟ جڑے ایمان گھنا ہے تے نیک عمل کیتے، اولئک هم خیر البریہ بہترین مخلوق، تے اگے جزا دا ذکر کیتا جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا
الانہار، اللہ پاک فرماتا ہے تے ایسے ہی لوگاں واسطے میں وہ باغ تیار کیتے ہیں، وہ جنت والا مقام تیار کیتا ہے جنہاں باغاں دے اندر نہراں پیاں چل دیاں تے کتنا عرصہ تے کتنی مدت رہنا ہے انہاں باغاں دے اندر، جنات عدن تجری من تحتہا الانہار خالدین فیہا ابدا، ہمیشہ ہمیشہ، کوئی انتہا نہیں ہو زندگی دی، کوئی اوڑک نہیں ہو زندگی دی، خالدین فیہا ابدا، اللہ فرماتا ہے جنت دے اندر ہمیشہ راسن تے کیڑے حال دے ہوتے ہو سن، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں دے ہوتے راضی تے اللہ تے راضی، مگر اے عام لوگاں دا بیان ہے، عام مسلمان لوگاں دا، مومن لوگاں دا بیان ہے جنہاں دے بارے اللہ جنت دے اندر بھیج کے تے اعلان پیا کریں دا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی تے اللہ تے راضی، چونکہ جنت دے اندر نہ گناہ ہونا ہے، نہ کوئی غلطی ہونی ہے، نہ کوئی جرم بندے کو سرزد ہونا ہے، اس واسطے جنتیاں واسطے جنت دے اندر اللہ دی طرف اعلان ہو سے اللہ انہاں تے راضی تے اے، مگر صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین دا کیا شان تے کیا مرتبہ، عام امتی جلے جنت دے اندر پہنچ سن جتھے غلطی دا امکان کوئی نہیں ہونا، جتھے گناہ دا امکان کوئی نہیں ہونا، تاں اللہ نے انہاں دے بارے اعلان کرنا ہے رضی اللہ، انہاں جنتیاں دے اتے اللہ راضی ہو گیا، مگر محمد دے غلام، محمد دے صحابہ، محمد دے یار، محمد سونے دے مرید، محمد پاک دے نمازی، محمد پاک دے مقتدی، محمد پاک دے شاگرد، محمد سونے دے ساتھی جنہاں نبی پاک دے نال زندگی گزاری، اللہ فرماندا ہے انہاں دیاں شاناں کتنیاں بلند ہو گئیاں، انہاں دی سعادت کتنی اللہ تے اونچی ہو گئی، جو دنیا دے اندر اللہ نے انہاں دے بارے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین، اللہ محمد سونے دے صحابہ تے راضی ہو گیا، ایک معمولی اعلان ہے، یہ عام لوگاں واسطے جنت اعلان جڑا تھیونا ہے، اللہ نے صحابہ دے واسطے دنیا تے اعلان کر سکتا، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ، تے دوسری جگہ دے فرمایا والسابقون السابقون اولئک المقربون، اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، نبی پاک دے صحابہ دے بارے فرمایا والسابقون الاولون، او لوگ جڑے ایمان وچ سبقت کر گئے، ایمان وچ سبقت میں نہ پہل کر گئے، او قیامت تک آمن والی امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی او تا بعد وچ ایمان لیا سی، مگر او صحابہ کرام پوری امت دے وچ سب تو پہلے ایمان لے، سبقت لے گئے ایمان دے اندر، عمل دے اندر، انہاں دے بارے کے فرمایا رضی اللہ عنہم ورضوا، اللہ انہاں تے راضی تے او اللہ تے راضی، تے اگلا وعدہ اللہ دا اے ہے کہ اگر تساں میری مرضی تے چل سو، میری مرضی نو سامنے رکھ سو، تو اس دے بدلے دے اندر میں اللہ و تھوڑی مرضی نو دیکھ ساں جو تساں کے چاہتے، دنیا دے اندر اگر میری مرضی تے چلے، میری خوشنودی ویکھی، میں نو خوش کرن دی کوشش کیتی، اپنی خواہشات نو پیچھے کیتا، اپنی مرضی پیچھے کیتی، اپنی پسند نو پیچھے کیتا، میں اللہ دی مرضی تے میں اللہ دی پسند نو مقدم کیتا، تو پھر اے دنیا دی زندگی دے اندر ہو تے جلے دنیا دی زندگی ختم ہونی ہے، موت تو بعد والی جڑی زندگی ہونی ہے اس دے وچ میں اللہ تھوڑی پسند نو دیکھ سکتا، بھئی تھوڑی مرضی کے،
تھوڑی پسند کے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ۔ اللہ پاک فرماونا ہے وَت تُساں جو چاہسو میں اللہ انہیں حال کرے ساں، جو منگسو اسی طرح عطا کرے ساں، وَت اتھے توڑے اتھے پابندی کوئی نہیں ہونی جو ہن میری مرضی دے مطابق چلو، موت تو بعد جڑی زندگی ہے چاہے عالم برزخ دی زندگی ہونی ہے یا عالم آخرت تے جنت دی زندگی ہونی ہے، اس دے اندر میں اللہ نے تھوڑی پسند نو دیکھنا ہے۔ اللہ عمل دی توفیق۔ ثم قال سبيلك أقضاء الخير